جا سوتے اج بھی سچی توبہ گناہ مت کر کے وے خلوی ہے اللہ دی رحمت اج بھی بڑی کریم ہے اللہ اج بھی کرم کرن والا ورنہ دارمی شریف دی حدیث اٹھا کے وے خلو حضور دے صحابی حضرت دایا قلبی حضور دی بارگاہ دے وچ آگئے آکر دکھیتی سونیا اپنی جان تے ظلم کر بیٹھا حضور نے فرمایا کی تائی عرض کی تھی کملی والے آؤ اپنے قبیلے دیا 70 بیٹیاں میں زندہ دفن کر چکے آؤ عرض کی تھی سونے آؤ میری بیوی نو بچے دی ولادت دوے لاؤ میں کام تے جان لگے آؤ میں آکھے آئے اللہ پتر تے میں رکھ لمی جے بیٹی ہوئے تے زندہ دفن کر دے میں عرض کی تھی کملی والے آئے میں تے کام تے چلا گیا ہوں چند سالہ دے بعد آیا ہوں آگ دروازہ کھٹ آیا ہوں ایک سونی جی لڑکی نے دروازہ کھولے آؤں میں پوچھیا کون ہے کہن لگی آن والے آؤں میں گھر دے مالک دی تھی آؤں میں انہوں دسیا میں گھر دا مالک آؤں اس لڑکی نے میری لتا نو جفا مارے آؤں تے رو کے کہن دیئے بابا میں کتے چلا گیا سے میں تیری راما میں خود ہی رہی آؤں بابا میں تیری اُڑی کان کر دی رہی آؤں تے کہنے لگی بابا اولاد اپنے باپ دے سینے لگ دی رہی میں تینو اُڑی کر دی رہی آؤں دایا کہنے کملی والے آؤں میں اپنی بیوی نو پوچھے ہے کون ہے میری بیوی نے آکھیا دایا آؤں انہوں ماری ناؤں اے تے تیری بیٹی ہے میری زندگی بن گی میں دفن نہیں کر سکی عرض کی تھی کملی والے آؤ میں اپنی بیٹی نو نال لے لے آؤ ایک ویرانے دے وچ جا کے گڑا کھودنا شروع کر دیتا ہوں میرے کپڑیاں تے مٹی آوے لڑکی دوڑ کے صاف کر دیئے تے نالے کہن دیئے بابا آجا بے گھر چلیے تے کہن دیئے بابا آجا باقی کم کل کر لوانگے دایا کہنے سونیا میں مٹی پائی جا رہے آؤگے لڑکی بابا بابا پکار دی رہی میں مٹی ڈالی جا رہے آؤگے جس ویلے لڑکی دفنی اور دے قریب آئی لڑکی کہنے لگی بابا میرے کو غلطی گڑی ہو گئی معافی دے دے کہنے کی کملی والے آؤگے میں پھر بھی مٹی پائی جا رہے آؤگے لڑکی نے ہاتھ جوڑے دیکھیں دیئے بابا جے تم انہوں کھانا نہیں دے سکتا میں تیرے کو لکدے کھانے دا سوال نہیں کرانگی میں انہوں کپڑے لے کے نہ دینا تیرے کو سوال نہیں کر دی دیکھیں دیئے بابا جے میں چنگی نہیں لگ دی کدے تیرے سامنے بھی نہیں آوانگی بے بابا دفن نہ کرے آج دایا کہنے کملی والے میں مٹی بائی جا رہے آگے اے سن کے حضور بھی رو رہے حضور دے صحابہ بھی رو رہے صحابہ کہنے دایا چھپ کر جاؤگے جو کملی والے نروائی پیا جانے جس ویلے گال مکملی ہو گئی بات مکملی ہو گئی حضور فرمان نے دایا پھر کی ہو آؤگے لڑکی کہنے لگی کہ بابا دایا کہنے سونیا میری بیٹی نے آکھیا بابا چلو دفن کر چلے آئے آخر دا میدان ہونے جدو اللہ دی بارگاہ ہوئے گی اس دن پوچھا گی کیوں دفن کیتا سی دایا کہنے کملی والے آؤ میرے لڑکی نے اج کر کے بیٹی نے اسمان والے ویکھے آؤ دیکھیں دیا یا اللہ میں سنے آئے تیرا ایک نبی ہونا والا جنہیں آکے دھیاں دیاں عزتاں تے قدران دسنیاں نے یا اللہ نبی جلدی بھیج دے دایا کہنے کملی والے آؤ پھر لڑکی نے جگر کے یسرب والے چراغی داؤ تے رو کے کہنے کملی والے آؤ ذرا جلدی آ جا دھیاں
بیٹیاں بڑیاں دفن ہو گئیاں اج دکھی دیاں آوازاں مار دیاں نی بیٹیاں دے ننگے سر کھجن والے جلدی آ جاؤ اج بیٹیاں تینوں آوازاں مار دیاں نی دکھی دیاں اڑیک دیاں نی کملی والے جلدی آ جا کملی والے رو رہے دایا جس ویلے خاموشی ہوئے حضور فرماندے نے دایا ایک باری گل پھر سنا دے جڑی بیٹی محمد دیاں اڑی کاں کر دی ٹر گئی ہے اس بیٹی دی گل ایک باری پھر سنا جڑی محمد دیاں اڑی کاں کر دی ٹر گئی عرض کیتی یا رسول اللہ حوصلہ نہیں پہلے میں تے معافی لینا ہے حضور نے فرمایا اللہ کریم فرماندہ وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ اللہ فرماندہ ہے حبیب جڑا جانت ظلم کرے تیرے بوے تے آ جاوے سفارش تو سی کرے آجے تو سی سفارش کرے آجے اللہ معاف کر دے گا پھر میرے کریم آقا نے کر کے ہاتھ چکے شہادت نال والے انگلی نال ملائی حضور نے فرمایا قال النبی صلی اللہ علیہ وسلم من عال جاریتین جاء یوم القیامہ انا وہو وضم عصابیہ انگلیاں جوڑ کے حضور فرمایا جنہوں اللہ دو تیاں دے بے دو تیاں کیوں دو تیاں بارے حضور نے کیوں فرمایا ایک اور بات عرض کرا ایک دن کچھ عورتاں حضور دی بارگاہ چاہیے تے آ کے کہنے لگے مدینے والیا سارا دین تے مرد ہی لے گئے سارا دین مرد لے گئے جہاد کرن تے مرد کرن تو اڑے پیچھے نماز پڑھن تے مرد پڑھنا تو ہاڑی زیارت کرن تے مرد کرن تو ہاڑے کو صفحہ تے بیٹھ کے دین سکھن تے مرد سکھن عورتوں دا حصہ کوئی نہیں اسلام دے بچ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تسی انج کرو ہفتے دے بچ ایک دے عائشہ صدیقہ دے حجرے چ آ جایا کرو مصطفیٰ تو ہن تہاڈا دین سکھایا کرے گا عورتاں آندیاں نے ایک دے حضور نہ خطاب فرماندیاں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جن دے 3 چھوٹے بچے فوت ہو جان آخرت والے شفاعت کرن گے تے عورت جنتی گئے ایک عورت نے سوال کیتا یا رسول اللہ جن دے 3 نہ 2 فوت ہون چھوٹے حضور نے فرمایا او بھی جنتی ایک اور عورت نے سوال کیتا تاجدار مدینہ اگر کسی عورت دا ایک بچہ فوت ہو جاوے حضور نے فرمایا او بھی جنتی ہے سید عائشہ صدیقہ بھی پیاں سن دیاں نے ام المؤمنین سید عائشہ کل اولاد کوئی نہیں اتنا سنیا تے رو پیاں عرض کیتی کملی والے جن دے 3 ٹر جان جنتی ہے جن دے 2 ٹر جان جنتی ہے جن دا 1 بھی ٹر جائے جنتی ہے عرض کیتی سنیا جن دا ہو بھی کوئی نہ نبی کریم نے فرمایا عائشہ جن دے 3 ٹر جان جنتی ہے جن دے 2 ٹر جان جنتی ہے جن دا 1 بھی ٹر جائے جنتی ہے فرمایا عائشہ رونا جن دا کوئی نہ ہوئے ان دا شفیع بن کے محمد جو آ گیا سفارش کرنے والا کوئی نہیں شفاعت سفارش کرنے والا مصطفیٰ جو آ گیا حضور فرمایا من عال جاریتین جاء یوم القیامہ انا وہو وضم اصابیہ انگلیاں جوڑ کے حضور نے فرمایا جنہوں اللہ 2 دھیاں دے وے 2 کیوں فرمایا اس واسطے کہ لوگ تے زندہ دفن کر دیں دینے اور جن دے کو ایک بھی بیٹی ہوئے ان دے دل فرید صاحب خیال ہوئے بھی کاش 2 ہوندیاں تے ممی جنتی نہ ہو جاندہ جنہوں اللہ 2 دھیاں دے بھی انہاں دی اچھی پرورش کرے آخرت والے دے جنت چ میرے نال انج ہوئے گا جی میں شہادت نال والی انگلی ہے تے میاں صاحب رحمت اللہ علیہ فرمایا دھیاں لئی پردیس وے بابل دھیاں لئی پردیس وے بابل تے پتنا لئی جگیراں چپ رہنا منہ کچھ نہ کہنا دھیاں دیاں تک دیراں چپ رہنا منہ کچھ نہ کہنا
دھیاں دیاں تقدیراں دنیا ڈاڈھی اسیاں ماڑے ڈر دے اف نہیں کر دے تر جام محبوب جنا دے نا جو دے نا مر دے کھڑی دے تاجدار نے فرمایا میاں صاحب رحمت اللہ علیہ آپ نے فرمایا جس ویلے تشریف لے آیا ایک کل عالم دا والی دیاں نوی عزتاں ملیاں تے بھر گئے کاسے خالی گرامی قدر حضرات گناہوں تو توبہ اج کریے جی میں صحابی رسول لکھی تھی جی میں داہیہ قلبی لکھی تھی اللہ دی بارگاہ آج بھی گناہوں تو توبہ کر لبی ہے اور اسی دنیا تے چھوڑ کے چلے جانا ہے فوت ہو جانا قبران دے وچ چلے جانا کدے چکر لانا بڑے بڑے حسن والیاں دی قبران بڑھ گیا بڑے پیسے والیاں دی قبران بڑھ گیا بڑے بڑے جوانہ دی قبران بڑھ گیا بڑے بڑے دولت مند بڑے بڑے عہدیاں والیاں دی قبران بڑھ گیا وہ چلے گئے نہیں تے بیٹھا اسی بھی دے رہنا اسی بھی دنیا چھوڑ کے جانا ہے اس دیس نو چھڑ کے پردیس چلے جانا ہے بلکہ میاں صاحب رحمت اللہ علیہ فرمایا اسی کسے دے کچھ نہیں لگ دے اسی کسے دے کچھ نہیں لگ دے تے نہ کوئی ساڈا دردی دیسو کٹھ پردیس کی توئی واہ مولا تیری مرضی دیسو کٹھ پردیس کی توئی واہ مولا تیری مرضی آخری بات ارد کراؤں جس ویلے تو تے میں دنیا نو چھوڑ کے جانا ہے رشتہ دار قریب آ جاندے انسان دا آخری ویلا ہوئے ماں بھی قریب آ جاندے باپ بھی نیڑے آ جاندہ بہنات بھائی بھی آ جاندے علامہ شفقت محمود فریدی صاحب اس ویلے ڈاکٹر بھی ساری لا دے دے حکیم نبضائیں چیک کر دے رہ جاندے اس ویلے ادرائیل آکے جان کڑ لیندہ ہے حدیث پاک جیوں دے مرن والا جیوں دے جی میں ڈوبڑ والا ہوندے جی میں ڈوبڑ والا ہاتھ مار دے کوئی چیز ہاتھ آوے تے بچ جاواں مرن والا کدے باپ والوے خدے کدے ماں والوے خدائے کدے بہنا تے بھائیاں والوے خدائے آج کوئی بچا لوے پر کوئی نہیں بچا سکتا جان کٹ کے ادرائیل چلا جاندہ جس ویلے اسی فوتی ہو جانے اس ویلے ساڑے قبر دی تیاری شروع ہو جاندی فیملی دے وچ بات شروع ہو جاندی کوئی جا کے کفن لے آؤ کوئی غسل دا انتظام کرو کوئی جا کے قبر تیار کرا دے وہ کوئی فیملی وچ فون کر دے وہ کوئی مسجد وچ اعلان کرا دے وہ ساڑے جان دیاں تیاریاں شروع ہو گئیاں جس ویلے دنیا نو چھڑ کے گئے تینوں تے مینوں غسل دیتا جاوے گا چٹا لٹھے دا لباس پہنا دیتا جاوے گا آواز آوے گی کلمہ شہادت گھر دے وچ جنازہ اٹھ گیا پھر اٹھ کے گھر نہیں ہونا
جنازہ قبرستان وچ آ گیا پہلے جنازہ پہنچے لوگ استقبال کردے نے نالے گھڑیاں ویکھدے نے کہندے نے جنازے دا ٹائم تے ہو گیا ہے ہن قاضی تیرے اچانک میت نظر آئی آواز آئی میت آ گئی ہے آج صفا بنا لویے صفا بن گئیاں جنازہ پڑھیا گیا لوگ کتاراں دے وچ لگ گئے آخری دیدار کرن لگ پے آخری دیدار کردیاں کسے دی اکھ وچ آنسو ہے کوئی اف پیا کردا ہے کوئی کہندا ہائے کڈا سونا جوان سی کوئی کہندا کڈا چنگا سی کوئی کہندا ہے کڈی سونی زندگی گزار چلیا ہے کوئی گل کردا ہے کوئی کچھ گل کردا ہے لین دے وچ لگ کے لوگ افسوس کردے آخری دیدار کردے نے ویکھن والیاں دے وچ ایک بندہ بولدا ہے بس ساریاں ویکھ لے آئے چہرے تے کفن ڈال دے ہو دوبارہ چہرے تے کفن آ جاوے گا آواز آوے گی کلمہ شہادت اس ویلے جنازہ پھر کندیاں تے آ گیا ایدے قبر منہ کھول کے انتظار پہ کر دیئے قبران دے وچ آ کے قبر دے وچ لٹکاں دیتا گیا پھر قبر دے مٹی ڈالنی شروع ہو گئی شکا پتر آخد ہے مستری جی قبر ذرا چنگی طرح بند کرے آجے ذرا برابر بھی سوراخ نہ رہ جاوے پھر قبر تے بکاں دے نال مٹی ڈال دینے کہنے منہا خلقناکم فیہا نعیدکم فیہا نخرجکم تارتن اخرى کہنے ایتھو بنایا گیا سے ایتھے لٹایا گیا ہے اندے وچو تینو اٹھایا جاوے گا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرى ایتھو اٹھایا جاوے گا لوگ مٹی ڈالی جا رہے ہیں علامہ شفقت فریدی صاحب میاں صاحب فرمائے بھر بھر بک مٹی باندے بھر بھر بک مٹی باندے تے کر دے ڈھیر اچے منگ دعا کراں ول آندے تے پھر نہیں پاندے تھیرا زندگی چھوڑ کے چلے گئے پھر واپس نہیں آنا آج زندگی تیرے میرے کل محلت ہے ان قریب دنیا چھوڑ کے چلے جانا ہے اس محلت تو فیدہ اٹھان دے اللہ نو راضی کر لبگے دعا ہے رب تعالیٰ مرحوم دی کامل و اکمل مغفرت فرمائے رب کعبہ جتنے جو یا برادران نے اس محفل پاک دا اہتمام کیتا جتنے نے انتظام کیتا کھانے دا اہتمام ہویا اللہ تعالیٰ سارے دی محنت کا کوشش کا آوش اپنی پاک بارگاہ دے وچ قبول فرما لبے زندہ رہو تو ایسے کہ ہر شخص احترام کرے مرو تو ایسے کہ دشمن بھی سلام کرے میں کیونکہ 5:20 تے جماعت ہے میں ان فوراں نکل جاؤں گا تسی تشریف فرما رہنا علامہ صاحب ختم پاک پڑھیں گے اور دعا فرمان گے رب کعبہ حضور نے ارشاد فرمایا رضا ربی فی رضا الوالد و سخط ربی فی سخط الوالد حضور نے فرمایا باپ دی رضا دے وچ اللہ دی رضا ہے باپ دی ناراضگی دے وچ اللہ دی ناراضگی ہے گرامی قدر حضرات عید دا دیاڑا ہووے اج بھی جویں عید دا تیسرا دن کدے نماز عید جدو علامہ شفقت محمود فریدی صاحب دی اقتدا دے وچ ادا کرو نماز عید پڑھ کے کدے قبرستان جانا تنو بڑے بڑے نوجوان نظر آن گے جڑے نماز عید پڑھ کے گھر نہیں جاندے او سیدھے قبرستان آ جاندے نے انہاں اپنی ماں دی قبر تے جانا ہوندا ہے باپ دی قبر تے جانا ہوندا ہے آگے باپ دی قبر تے روندے ہوندے تے کہندے نے بابا اج عید آئی ہے تو واپس نہیں آیا بلکہ لکھن والے لکھیا کہ لکھاں وچ بچھوڑے رہ گئے رو رو اتھرو تھوڑے رہ گئے ایک نام منی اونے میری ہاتھ بھی میرے جوڑے رہ گئے عید دے دن بھی ہٹنا آیا موتیے دے پھول توڑے رہ گئے
ہن تے آ جا کل چالا زندگی دے دن تھوڑے رہ گئے لوگ باپ دی قبر تے روندے ہوندے نے تے کہندے نے بابا عید آ گئی ہے اج تسی واپس کیوں نہیں آئے تے رو کے کہندے نے ہنے آیو میں جان نہیں دینا بابا ہنے آیو میں جان نہیں دینا کاش ہونے میں جان نہیں دینا چلے کون خجر دیاں مارا بچ جدائیاں عمر ہے گزری میں چھلے داغ ہزاراں زندگی دے وچ اپنے باپ دی قدر تے حیا کریے مفتیان کرام تشریف فرمانے میں اکثر حضور ایک بات عرض کردہ ہونا پیر آوے سے اٹھ کے کھڑے ہو جانے بہت اچھی بات ہے استاد آوے سے اٹھ کے ادب نہ کھڑے ہو جانے سید آوے اٹھ کے کھڑے ہو جانے بڑیاں چنگیاں گلانے مگر ایک دل میرا کردہ کدے ویڑے دے وچ باپ آوے سے اٹھ کے ادب نہ کھڑا ہو جایا کریے ماں کمرے دے وچ داخل ہوئے تے ماں دے ادب دے وچ اٹھ کے کھڑے ہو جاویے انہاں دا ادب تے حیا زندگی دے وچ کریے ورنہ جدو دنیا چھوڑ جاندے نے پھر ہٹ کے واپس نہیں آدھے عارف کھڑی رحمت اللہ علیہ آخری شیر آپ نے ارشاد فرمایا ماں مرے تھے دنیا والے ماں مرے تھے اے ماں پہ مک گئے